جامعہ ترمذی دے اندر روایت موجود ہے، حضرت صہیب رضی اللہ تعالی عنہ فرماندے نے یمن دے اندر ایک بندہ بادشاہ ذو نواس بندہ ان سلطنت دے اندر ایک جادوگر رہن والا کاہن تے نجومی بندہ رہن والا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے او جڑا کاہن نجومی بندہ ہے او جدوں بیماری دی حالت دے اندر ملوث ہویا بیمار ہو جاندہ ہے بادشاہ دی اگے عرضاں کردا ہے گل سنو نا دیکھو نا میں بیمار ہو گیا ماں انج دا نوجوان بندہ دیو جڑا ذہین و فتین نوجوان ہوئے سمجھدار نوجوان ہوئے میں اپنا علم دے پلے پا دے ماں اے نجومی والا علم کاہن والا علم میں اندے سپرد کر دے ماں میں اندے ذمہ پا دے ماں اجینیاں گلاں چل رہیاں سی بادشاہ نے فیصلہ کیتا ایک نوجوان نو تلاش کیتا گیا او نوجوان بادشاہ دی کول آ گیا بادشاہ حکم دیندا ہے فلاں وقت دی اندر کائن کول چلا جانا ہے فلاں ٹائم نجومی دے کول چلا جانا ہے جا کے اندے کولوں علم حاصل کرنا ہے اے علم اندے کولوں حاصل کرنا ہے اے نوجوان لڑکا اے نوجوان جڑا بچہ ہے اے آیا ایک دن گیا دو دن گزرے تین دن گزرے ایک دن ان دا موقع ملیا بازار دے اندر باہر نکلیا ہے ویکھیا ہے ایک راہب بندہ ہے انہوں ویکھیا کدی سجدے دی حالت دے اندر کدی رکوع دی حالت دے اندر کدی قیام دی حالت دے اندر بڑا تعجب نال پوچھدا ہے او بابا جی دسو تے صحیح نا کندے سامنے سجدہ پیا کر دے جے بابا جی بول کے کہندے نے میں اپنے رب دے سامنے سجدہ پیا کر رہا وا اپنے رب دے سامنے میں رکوع پیا کرنا وا اچھا جڑا ساڈا بادشاہ ہے او رب ہے فرمایا نہیں او رب نہیں او رب ہے جڑا تیرا بھی رب ہے رب السماوات والارض زمیناں نو پیدا کرن والا رب ہے آسماناں نو بنان والا رب ہے اون دے سامنے میں سجدہ پیا کرنا وا اچھا جڑا علم تو پڑھیا ہے اے علم مینوں بھی سکھا دیو اے علم مینوں بھی سمجھا دیو اے علم مینوں بھی دس دیو اور صاحب بول کے او علم دسن لگا او گلاں دسیاں اللہ والو اونوں بلان لگ پیا چند دن گزرے نے باہر نکلیا تے باہر کی ویکھیا ہے بہت بڑا اژدہا سانپ ہے لوگ جمع ہو گئے ادھر بھی لوگ کھڑے نے دوسری سائڈ وال لوگ کھڑے نے انج کر کے اپنے ذہن دے اندر سوچدا ہے اج پتہ چلے گا کہ کندا علم کمال والا ہے اور کندا علم اتنی قوت تے طاقت والا ہے او تے کھڑا نوجوان ہے لوگ بھی ویکھدے پے نے اس نوجوان نے کی کیتا ہے زمین تو کنکر اٹھایا اندے تے اللہ کا نام لیا اژدہا نو ماریا او اژدہا سا مر جاندا ہے ترمذی دے اندر روایت موجود ہے مسند احمد دے اندر بھی موجود ہے میرے آقا فرماندے نے او اژدہا مر جاندا ہے جدو اژدہا سانپ مریا لوگوں دے قریب آ گئے ایک نبینا بندہ آیا آ کے عرضاں کردا ہے جی میرے حق دے اندر دعا کرو نا اللہ پاک نے اندے ہاتھ دے اندر کرامات نو واضح کر دیتا ظاہر کر دیتا اے نوجوان جنوں ہاتھ رکھدا کوڑی والے بندے نو جڑی بیماری ملوث ہوندا اونوں اللہ پاک شفاواں عطا کر دیندا ایک گل چلدی لوگ دائرہ اسلام دے اندر داخل ہونا شروع ہو گئے بادشاہ سلطنت دے کول گل پہنچی ہے بادشاہ کہندا ہے انہوں میرے کول بلایا جاوے جدوں انہوں اپنے کول بلایا بادشاہ کہندا ہے دس نا تو کیڑا علم حاصل کیتا ہے اے نوجوان بول کے کہندا ہے میں اوندا علم حاصل کیتا ہے جنہیں تینوں بھی بنایا ہے جنہیں مینوں بھی بنایا ہے پوری کائنات دا نظام چلان والا